نبی کریم دے دادا جی ایک دن ہوندیاں گھرے آئے، سیدہ آمینہ دے سر دے ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی آمینہ بیٹی صبر کرنا ہی۔ سیدہ آمینہ فرما دیا بابا جی کا صبر کراؤ۔ فرمان لگے بیٹی آمینہ کدیاں ڈیکا کرنی ہونے آنا کوئی نہیں، ساڈا عبداللہ دنیا تو ٹر گیا ہے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ بلند آواز نال پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد سادات کرام علماء کرام انتہائی عزیز القدر حاضرین کرام، ساڈا اجدہ پاکیزہ اجتماع میرے انتہائی معزز اور محترم جناب چودھری محمد آصف صفرا صاحب، انہ دی والد گرامی جناب چودھری محمد اقبال صفرا صاحب مرحوم، انہ دی سال ثواب دی سلسلہ چی دعا ہے کہ رسول کریم علیہ السلام دے والدین دا صدقہ اللہ کریم چودھری صاحب دی والد گرامی اور انہ دی والدہ دے درجات دی بلندی فرمائے، انہ دی قبرانوں اللہ منور فرمائے۔ کیونکہ وقت قلیل ہے، میں بالکل جی محمد کاشف صفرا صاحب، محمد آسم صفرا صاحب کے تمام برادران انہ دی والدہ اور والد ختم شریف دی اس محفل اسی سارے حاضر ہیں، اللہ انہ دے درجات بلند فرمائے۔ گرامی قدر چونکہ ملا شریف دا ماہ مکرم بھی ہے اور باپ دی ختم شریف دی محفل بھی ہے، تو اس حوالے نال میں قرآن مجید فرقان حمید دی سورۃ البلد دی ابتدائی 3 آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد، فرمایا میں نے قسم اس شہر مقدس دی، شہر دا نام نہیں لیا، اللہ نے فرمایا میں نے قسم شہر مقدس دی۔ علماء نے فرمایا کہ چونکہ اللہ نے مکہ دی قسم اٹھائی اور قسم دی وجہ کی یہ فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ، کیونکہ محبوب تسی اس شہر واسطے ہو،
اور تیسری آیت فرمایا ووالدین وما ولد، فرمایا مینوں قسم باپ دی اور قسم مولود دی۔ پورا قرآن پڑھ کے دیکھو کہ اللہ کریم نے قرآن مجید دے اندر ماں دی عظمت بڑی بیان کی تھی، پر پورے قرآن دے اندر اللہ نے کدھر ماں دی قسم نہیں اٹھائی۔ پر قرآن مجید دے اندر جدو باپ دی واری آئی تو اللہ نے ارشاد فرمایا ووالد، فرمایا مینوں قسم باپ دی۔ ان علماء چ اختلاف ہے کہ کیڑا باپ ہے جدی اللہ نے قسم اٹھائی، کیونکہ اللہ دی تشان ہے کہ لم یلد ولم یولد، نہ او دی ماں ہے تے نہ او دا باپ ہے، نہ او دا بیٹا ہے، نہ او کسے چ جنیا گیا تے نہ او دے چ کوئی جنیا۔ تو اللہ دا تے باپ ہی نہیں تے اللہ کدے باپ دی قسم اٹھا رہے؟ بعض علماء نے فرمایا کہ اللہ نے حضرت آدم علیہ السلام دی قسم اٹھائی، کیونکہ ساری آدمیت دے باپ ہیں، ساری بشریت دے باپ نے۔ بعض علماء نے فرمایا کہ اللہ نے حضرت نوح علیہ السلام دی قسم اٹھائی، کیونکہ وہ آدم ثانی نے۔ بعد نے ارشاد فرمایا کہ اللہ نے حضرت ابراہیم علیہ السلام دی قسم اٹھائی، کیونکہ 70,000 نبیاں دے دادا لگ دے نے۔ بعض علماء نے فرمایا کہ کائنات دے اندر محمد ورگا پتر کوئی نہیں تے عبداللہ ورگا باپ کوئی نہیں۔ اللہ نے کملی والے آقا علیہ السلام دے والد گرامی حضرت عبداللہ دی قسم اٹھائی۔ اور بعد لوگوں نے علماء نے ارشاد فرمایا اللہ نے مطلق ہر باپ دی قسم اٹھائی، فرمایا ووالد مینوں قسم باپ دی۔ تسی پڑھے لکھے باپ تشریف فرماؤ، مینوں یا تہانوں قسم اٹھاواں دی ضرورت پوے تے اسی کسی عام چیز دی قسم نہیں اٹھاندے۔ مینوں یا تہانوں کو کہے کہ اس کرسی دی قسم اٹھاؤ، اسی نہیں اٹھاواں گے۔ اس اسٹینڈ یا مائک دی قسم اٹھاؤ تو اسی نہیں اٹھاواں گے۔ کیوں؟ اسی دنیا دار عام چیز دی قسم نہیں چک دے، اسی یا اللہ دی قسم اٹھانے ہیں یا کلام اللہ دی قسم اٹھانے ہیں۔ تو یہ دنیا دار عام چیز دی قسم نہیں چکدا تے رب جی دی قسم چکے وہ عام تے نہیں ہو سکدا۔ تو اللہ نے ارشاد فرمایا ووالد، فرمایا مینوں قسم باپ دی۔ تو آئیے ذرا تھوڑا جا میلاد شریف دا مہینہ ہے، پہلے حضور دے ابو جان دا ذکر کریے تاکہ اس والد گرامی دے صدقے اور اصال ثواب کریے انہاں دے والد گرامی نو، تاکہ اللہ انہاں دے درجات دی بلندی فرمائے۔ گرامی قدر حضرات، جب نبی کریم علیہ السلام دے والد گرامی حضرت عبداللہ پیدا ہوئے، اس دور دے اندر چونکہ مکہ دے اندر کفر دا عالم، لوگ بتان دی پوجا کر رہے۔ نبی کریم علیہ السلام دے والد گرامی جب دنیا تے تشریف لگے آئے، یہودیاں دے کول حضرت یحییٰ علیہ السلام دا کرتا سی، قمیص مبارک سی، کہ یہودیاں نے حضرت یحییٰ علیہ السلام نے جدو شہید کیتا تے آپ دی قمیص مبارک دے ہوتے جڑا آپ دا خون مبارک لگے آسی۔ یہودیاں دی کتابہ چ لکھا سی کہ جس دن اس قمیص دے وچوں تازہ خون دے قطرات ٹپکن گے، سمجھو اس دن آخری نبی دا ابو پیدا ہو گئے۔ ادھر حضرت عبداللہ پیدا ہوئے، ادھر ملک شام دے اندر یہودیاں کل جڑا حضرت یحییٰ علیہ السلام دا کرتا سی ادھر جو تازہ خون ٹپ گیا تو یہودیاں نے پتہ لگیا کہ آخری نبی دا باپ پیدا ہو گئے۔ یہودیاں نے اپنے علماء نے پوچھا کہ اے آخری نبی کتھے پیدا ہونگے؟ انہاں آکھیا کہ کتاباں چ لکھیا مکے چ پیدا ہونگے۔ 70 یہودی تیار کر کے مکے چ بھیجے گئے کہ او باپ نے قتل کر دیو کہ جڑا محمد نو پیدا کرے، نہ باپ ہوئے گا نہ محمد پیدا ہونگے تے نبوت ہمیشہ بنی اسرائیل تے یہودیاں چ رہے گی۔ تو گرامی قدر حضرات 70 یہودی مکے آگے، ادھر حضرت عبداللہ این جوانی شکار کا نوازتے جنگل لے جا رہے، اچانک یہودیاں نے حضرت عبداللہ تے حملہ کر دیتا۔ اس ویلے جنگل دے وچوں نبی کریم دے نانا جان حضرت واحد بن عبداللہ دا گزر ہو رہا، انہاں ویکھیا کہ 70 بندیاں نے ایک نوجوان دے حملہ کیتا ہے۔ اچانک فرشتے آسمان تو نازل ہوئے، انہاں نے کچھ یہودی قتل کر دیتے، کچھ یہودی دوڑ گئے۔ حضور دے نانا جی نے جدو یہ منظر ویکھیا کہ آپ نے خیال آیا کہ یہ نوجوان تے بڑی عظمت والا ہے کہ یہ دے واسطے آسمان تو فرشتے نازل ہوئے۔ گرامی قدر حضرات، حضرت واحد بن عبد مناف نے پوچھا کہ مکے دے اندر یہ نوجوان کون ہے؟ لوگ آکھیا کہ حضرت عبد المطلب دا بیٹا ہے، یہ نام عبداللہ ہے، چونکہ حضرت عبداللہ بڑے حسین سن۔ یاد رکھو حضرت عبد المطلب دی پہلے کوئی اولاد نہیں سی،
کعبے دے متولی سن، کعبے دی خدمت کر دے سن۔ ایک دن رات نو خیال آیا کہ یا اللہ میں تیرے کعبے دا متولی ہاں، لوگ تیرے کول اولاد مانگ دے دے دینا ہے تے میں بھی نہ مانگ لواں۔ انہاں کعبے وچ کھلو کے عرض کیتی یا اللہ جے مینوں 12 پتر دیویں گا یا 10 پتر دیویں گا تے انہاں چوں ایک پتر میں تیری بارگاہ وچ قربان کر دیواں گا۔ حضرت عبدالمطلب نے اللہ دی بارگاہ وچ منت منی تے رب نے 10 پتر عطا کیتے۔ 10 وچ جڑا سب تو چھوٹا، سب تو سونا تے سب تو لاڈلا سی، او دا نام حضرت عبداللہ سی۔ حضرت عبدالمطلب کے رات لیٹے تے خواب وچ کسی نے آکھیا کہ تو اللہ نال وعدہ کیتا سی کہ 10 پتر دیویں گا تے ایک تیری رات قربان کراں گا تے اساں تینوں 10 دتے نے، ہن تو بھی اپنا وعدہ پورا کر۔ میرے نبی نے فرمایا انا ابن الذبیحان، میرے نبی نے فرمایا میں 2 ذبیحاں دا پتر ہاں۔ 2 ذبیح کون نے؟ ایک تے حضرت اسماعیل ذبیح اللہ نے، ہن دوسرا ذبیح کون ہے؟ حضرت عبدالمطلب نے پرچیاں ڈالیاں تے حضرت عبداللہ دا نام نکل گیا کہ عبداللہ نو قربان کرنا ہے۔ چھری رکھی گردن تے پھپھیاں بھی آ گئیاں، تائے بھی آ گئے، چاچے بھی آ گئے، خالہ تے ماموں بھی آ گئے۔ انہاں نے آکھیا کہ عبدالمطلب تیرا معاملہ اپنے رب نال ہے، اساں اپنا پوترا تے دوترا دیبا نہیں ہون دینا۔ گرامی قدر حضرات مکے چ رولے پہ گئے کہ ایک باپ اپنے پتر نو قربان کرن لگے، ذبح کرن لگے۔ سارے مکے دے اکٹھے ہو گئے، پوچھا کیوں ذبح کرن لگے ہو؟ فرمایا رب نے وعدہ کیتا سی 10 دیویں گا تے تیری بارگاہ چ قربان کراں گا۔ انہاں آکھیا کہ او ایک عورت ہے، عرب دی بہت بڑی کاہنہ، نجومی عورت، بڑی عالمہ، بڑی فاضلہ، جیڑا فیصلہ او کرے گی او قبول کریں گے۔ ہن توجہ کرو، اس عورت کو سارا عرب کٹھا ہو کے گیا، دسیا کہ آ معاملہ ایک پتر ذبح کرنا کنوں کیتا جائے۔ انہیں آکھیا پتر ذبح نہ کرو، انج کرو کہ 2 پرچیاں لے لو، ایک کاغذ دے اوتے عبداللہ دا نام لکھو، ایک دے اوتے اونٹاں دا نام لکھو، 10 اونٹ کھڑے کرو تے قرآن اندازی کرو، جے تے قرآن اندازی اونٹاں دے نام دے نکل آئے تے اونٹ ذبح کر دیو، تے جے عبداللہ دے نام دے نکل آئے تے پھر 10 اونٹ اور بتا دیو۔ 10 اونٹ ذبح کیتے گئے تے حضرت عبداللہ دے نام دی پرچی نکلی، اونٹ 20 کیتے گئے، پرچی عبداللہ دے نام دی نکلی، اونٹ 30 کیتے گئے، پرچی عبداللہ دے نام دی نکلی۔ جدو 100 اونٹ ہو گیا نا تے پرچی اونٹاں دے نام دی نکلی۔ عورت نے آکھیا کہ 100 اونٹ ذبح کر دیو تے پتر گھر لے جاؤ، سمجھو پتر دا فدیہ ہو گیا۔ حضرت عبدالمطلب نے 100 اونٹ اپنے پتر دے واسطے ذبح کیتا۔ اج بھی کوئی اپنے پتر دے عقیقے ہوتے 100 اونٹ ذبح نہیں کردا، پر اج تو 1600 سال پہلے نبی کریم دے دادا جان نے اپنے پتر عبداللہ دی خوشی چ 100 اونٹ ذبح کیتا۔ سارے عرب دی دعوت کیتی، انسان کھا کے چلے گئے تے گوشت پھر بھی بچ گیا۔ تے غلامہ نے عرض کیتی حضور گوشت بچ گیا ہے تے حضور دا کی کریے؟ فرمایا گوشت نو اٹھا کے جنگل دے جانوراں نو ڈال کے آؤ۔ فرمایا میرے پتر دی خوشی چ جنگل دا اج کوئی پرندہ بھی بھوکا نہیں رہنا چاہیدا۔ پتر جے دے واسطے باپ نے 100 اونٹ ذبح کیتا۔ عرب دے اندر مشہور ہو گئے کہ مکے دے اندر ایک نوجوان ہے جے دے پیچھے دے باپ نے 100 اونٹ ذبح کیتا ہے۔ حضرت عبداللہ مکے چ مشہور ہو گئے۔ گرامی قدر حضرات ادھر یہودیوں کو بچے، ادھر 100 اونٹ ذبح ہویا۔ حضرت عبداللہ مکے چ بڑے مشہور ہو گئے۔ دوسرا آپ دا حسن بڑا سی، آپ فرماندے سن میں اونج بھی سونا تے اونج بھی سونا۔ کسے پوچھیا اونج تے اونج کیویں سونے؟ فرمایا ایک میں ہاشمی ہاں اونج سونا، دوسرا متھے چ محمد دا نور چمکدا ہے اونج سونا وا۔ گرامی قدر حضرات ادھر نبی کریم دے ابو جی جوان ہوئے، ادھر حضور دی امی جوان ہو گئیاں۔ نبی کریم دے دادا جی حضرت عبدالمطلب فرماندے نے کہ رات میں کعبے دا طواف کر کے لیٹ گیا، ادھی رات ویلے فرماندے نے میرے خواب دے اندر ایک بابا آیا، کہن لگا عبدالمطلب جدو صبح جاگ جاویں اپنے پتر عبداللہ نو لے کے مدینے آ جا، اتھے وہب بن عبد مناف دی بیٹی آمنہ جوان ہے، اپنے پتر دے نال آمنہ دا رشتہ طے کر کے آ۔ فرماندے نے میں خواب جب پوچھا بابا جی تسی کون ہو؟ فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ماں۔ نبی کریم دے دادا جی فرماندے نے اگ کھل
گئی اپنے پتر عبداللہ نو نال لے آؤ مکہ دے عمرہ رؤسا قریش دے سردار نال لے ٹرے ٹرے مدینہ طیبہ آئے حضرت وہب بن عبد مناف دا دروازہ کھڑکایا نبی کریم دے نانا جی نے بیکھیا کہ عرب دے سردار آئے نے کعبے دے متولی آئے نے فرمان لگے لجپالا کدھر آئے ہو نبی کریم دے دادا جی نے فرمایا میرا پتر عبداللہ ہے پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں نہ سنیا تیری بیٹی آمینہ جوان ہے اپنے پتر باتے تیری بیٹی دا رشتہ لینے آیا نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا آمینہ آج بھی تو آڈی کل بھی تو آڈی نبی کریم دے دادا جی کہن لگے اپنے بیٹیاں دے رشتے انج نہیں خریدے لوگ نوجوان دا کردار پوچھ دینے او دے کاروبار پوچھ دینے او دا خاندان پوچھ دینے پوچھیا بھی کچھ نہیں بیٹی دا رشتہ بھی پیا دینا ہے نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا میں کیوں نہ بیٹی دا رشتہ دے ماں جڑا بابا خواب وچ تینوں ملی ہے 8 دیہاڑے گزرے او مینوں بھی ملیا کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے تے کسے دا رشتہ پنڈ دا چودھری کراوے نبی کریم دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیوں دا دادا لگ رہے حضور دے دادا جی تے نانا جی نے کٹھیاں بیٹھ کے رشتہ طے کیتا اتھے بیٹھ کے نکاح پڑھ دیتا کنی پاکیدہ شادی ہوئے گی جڑی برات دا دولہ عبداللہ ہوئے تو دلہن آمنہ ہوئے براتی تے فرشتے ہی بن کے آئے ہوں گے 3 دن برات مکے رہی 3 دن دے بعد جدو پلٹ کے برات مکے واپس آئی نا مدینہ تو مکے تے حضور دی امی جان دلہن بن کے مدینہ مکے آئیاں آپ فرما دیا جدو میں مکے آئی تے میں اس بات بڑی راضیاں کہ جس گھر وچوں آئیاں وہ بھی سرداران دا گھر ہے تے جس گھر وچ آئیاں وہ تے عرب دا اتنا معزز گھرانا ہے کہ جنہ دی گلی چو لوگ اپنی گردن چھکا کے گزر دینے گرامی قدر حضرات شادی ہو گئی نکاح نو 3 مہینے گزرے نا آئیے میں تو تھوڑا جا ملا شریف دے حوالے نہ سنا کے 2 حدیثہ میں تو باپ دی شان اج دی محفل دے عنوان دے مطابق سنا کے بس اجازت چاہنی ہے نکاح نو 3 مہینے گزرے حضور دے والد گرامی اپنا تجارت دا قافلہ لے کے ملک شام مل جا رہے رستے جو مدینے جو گزر ہویا تے خیال آیا کہ میرے سسرال نے میں تھوڑے دن رک جاواں آپ رک گئے اجی میں ساڑھے دور کرونا دی وبا پھیلی لوگاں نو بخار ہویا تو لوگ فوت ہو گئے انجی نبی کریم علیہ السلام دی آمد تو پہلے عرب دے اندر ایک بخار دی وبا پھیلی لوگ بڑے شہید ہو گئے قتل ہو گئے مر گئے نبی کریم دے ابو جی نو بھی بخار ہو گیا آپ چند دن بخار دی شدت دے بعد مکہ مدینہ المنورہ دے اندر فوت ہو گئے نانکے تو سسرال والے مدینہ قبر بنا دیتی آج بھی جا کے وکھو تے حضور دے ابو جی دی قبر مدینہ طیبہ آئے مکہ جدو پیغام پہنچے آتے ادھر سیدہ آمنہ انتظار کر رہی ہیں اجے شادی نو 3 مہینے گزرے 25 سال دی جوانی نبی کریم دے دادا جی ایک دن روندیاں گھرے آئے سیدہ آمنہ دے سر دے ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی آمنہ بیٹی صبر کرنا ہی سیدہ آمنہ فرما دیا بابا جی کا دا صبر کراؤ فرمان لگے بیٹی آمنہ کدیاں اڈیکا کرنی ہونے آنا کوئی نہیں ساڑھا عبداللہ دنیا تو ٹر گیا آئے سیدہ آمنہ غش کھاؤ کے زمین تے ڈگے پہیاں نوجوان سیدہ آمنہ دے دل دی دنیا ہی اجڑ گئی دنیں بھی روندیاں رات بھی روندیاں ہونے آبادہ مار کے کہندیاں وے عبداللہ کدھروں یا جاؤں اجے تے میں رج کے بیکھے آئی نہیں دنیں بھی روندیاں رات بھی روندیاں ہونے میاں دا فرما دینے ٹر گئے نے اے دل دار دلا دے بدنوں چکے مہارا اجڑی ہوئی بستی نظری آوابے ایک کنڈ دیتی جدی آرا پائی اجڑی بستی نظری آوابے
گنڈ دیتی جدی یاراں نبی کریم علیہ السلام دے ابا جان دے وصال پاک تو بعد سیدہ آمینہ دے دل دی دنیا اجڑ گئی نوجوانوں ایک رات سیدہ آمینہ پیاں روندیاں نے نبی کریم دے دادا جی نے روندیاں ویکھ لیا ادھی رات ویلے روندیاں کعبے دے اندر آ گئے عرض کی تھی کعبے والے آؤ میرے 10 پتراں چو لاڈلا عبداللہ ٹر گیا ہے عرض کی تھی یا اللہ میں بڑیرا ہو گیا صبر کر جاواں گیا یا اللہ آمینہ جوانے روندی بیکھی نہیں جاندی عرض کی تھی کعبے والے آؤ آمینہ نے ایک پتر دے دے او دیاں بھی اکھیاں ٹھنڈیاں ہو جاؤں میرے دل نو بھی سکون آ جائے نوجوانوں عبداللہ مطلب نے جڑے ویلے دعا کی تھی کعبے وچ آواز آئی رونا تو تے دعا دلاں دا سکون پیا منگنا اساں آمینہ نو پتر دینا جڑا دعا جہانا دا سکون ہوے گا نبی کریم دے دادا جی نے رو کے دعا کی تھی ادھر سیدہ آمینہ فرما دیاں نے میرے خواب دے اندر ایک بابا آیا کہنے لگا بیٹی آمینہ رویا نہ کر میں تینوں مبارک دینا آیا محمد دی ماں بڑھنے والی ہیں فرما دیا میں پوچھا بابا جی تسی کون ہو فرمایا لوکی میں نو آدم آخ دینے سیدہ آمینہ فرما دیا نے میں سویرے اٹھ کے اپنے بیڑے جے پھر نہیں آؤ فرما دیا جڑا پتھر میرے قدموں دے تھلے آندہ میں نے چوب دئی نہیں فرما دیا میں قدم رکھنی آؤں پتھر پگل کے موم بن جاندہ ہے فرما دیا ہورے پتھرانوں کی ہو گیا ایک نکا جا پتھر بول کے کہنے لگا یا میں نہ آؤں حیران نہ ہو اجے تے اسی پہ پگلنے آؤں محمد یا لین دے پڑیاں پگل جانا تیرے پتر دا حسن بے کے پھر بڑیاں پگل جانا پھر ابو جہل برگے پگل گئے ابو لہب برگے پتھر پگل گئے مصطفیٰ کریم دا حسن بے کے نبی پاک دنیا تے آئے تے حضور دے دادا جی اس ویلے کعبے دا طواف پہ کر دے سن ایک بچی نے جا کے تے اب کی تھی بابا جی جلدی آئے اللہ بڑا سونا پترہ دیتا ہے بزرگ لوگ بیٹھے پتر ہون 10 بابے دی عمر ہوئے 90 سال تے 10 چو چھوٹا ہوئے عبداللہ سونا ہوئے عبداللہ لاڈلہ ہوئے عبداللہ او لاڈلہ 25 سال دی جوانی شادی تو 3 مہینے بعد دنیا تو ٹر جائے او تے جاؤں تو بعد اللہ انہوں محمد دے دادے انہوں کنے کو چاہ چڑے ہونگے نبی کریم دے دادا جی گھر آئے تے فرماتے رہے جدو میں کمرے چا داخل ہون لگا تے دروازہ بند سی انجی جی میں کسے سینے تے دھکا مارے آپ سمجھ کے کہ کوئی غیبی مخلوق ہے فرمان لگے دھکے نہ مارو میرا پتر آیا میں وکھن آیا تے ہاتھ پہ غیبی تو آواز آئی جم وکھیو پر پہلے عرشی وکھاں گے پھر فرشی وکھاں گے حضور دے دادا جی اندر آئے تے فرمایا لے آمینہ میرا پتر میری گودی چگے دے سید آمینہ کملی والا جدو دادے دی گودی چ رکھیا نا تے آپ روئیاں تے حضور دے دادا جی فرما لگے آمینہ اللہ پتر دے لوگ خوشیاں منا دے بیٹی تو کیوں روئیں گے سیدہ آمینہ کہنے لگیاں بابا میں رونیاں میں نو عبداللہ دی یاد آئی میں رونیاں میرا پتر جم دیا یتیم ہے میں رونیاں ابو کنو یا کھے گاؤں میں رونیاں کون دی انگلی پھڑ کے نو ٹرنا سکھاوے گا میں رونیاں کون دیاں مٹھیاں گلاں سنیا کرے گا میں رونیاں کون کھلونے لگے دے گا میں رونیاں انو سیرہ کون کرائے گا نبی کریم دے دادا جی رون لگے پہ کمرے دی نکر کی آواز یا میں نہ رونا اے ابو نہیں آکھے گا اے آہد آکھے گا اے دا انگلی پھڑ کے ٹورن جی کرے گا اے دی انگلی دے اشارے تے میں درختانوں ٹور دیواں گا اے دا مٹھیاں گلانوں جی کرے گا پتھرہ تو کلمے پڑا دیواں گا اے دا کھڑن جی کرے گا میں چن کھڑونا بنا دیواں گا اے دا سیر نو دل کرے گا میں عرشاں تے بلا لواں فرمایا علم یجد کا یتیمن فآوا یہ یتیمنو آسرے میں دے باگا میرے نبی کو پوچھے باپ کی ہوں گئے نبی پاک دنیا تے نہیں آئے تے ابو چلے گئے ساری زندگی نبی پاک نے یتیمی لی حالت جو گزاری 6 سال دی عمر ہوئی تے ماں چلی گئی کوئی میرے نبی نے پوچھے ماں کی ہوں دیئے تے باپ کی ہوں گئے کوئی اپنے
اپنی ماں اپنے بچے نال پیار کر دی ہے تے میرے نبی نو اپنی ماں یاد آ جاتی ہے۔ ایک دن ابو جہل نے پتھر ماریا نبی پاک ایک پہاڑ دی چوٹی تے بیٹھے تے ابو جہل پچھوں آیا تے انہوں خیال آیا کہ محمد نو دھکا دے کے میں پہاڑ تو نیچے سٹ دے ماں، پر انہیں بیٹھا جے میں دھکا بھی دیتا تے محمد نے نیچے نہیں گرنا، انہیں ایک پتھر پکڑیا تے نبی پاک دے ماریا سر اقدس دے پیشانی تے لگیا خون دا فوارہ نکلیا۔ نبی پاک نے مڑ کے نہیں ویکھا کہ میں نے پتھر کنے مارے، کیوں؟ کدھر پتھر مارن والا شرمندہ ہی نہ ہو جاوے گا۔ بس اتنا ہویا کہ نبی پاک نے ید اللہ والا ہاتھ رکھیا تے ٹوڑے ٹوڑے کعبے آگے تے کعبے والے ویکھے تے نبی پاک نے ایک جملہ عرض کیتا، حضور نے عرض کیتی انما اشکو بسی و حزنی اللہ، عرض کیتی یا اللہ دکھڑے یا پیواں نو سنائی دینے تے یا ماما نو سنائی دینے، میں کنوں سناواں؟ میری ماں بھی کوئی نہیں تے باپ بھی کوئی نہیں تے آکھے کعبے والے آج میں دکھڑے تینوں سنانا آیا۔ میری ملت دے نوجوان دکھ سکھ زندگی چ آندے رہندے نے، پر جیڑا اپنے معاملے رب دے سپرد کر دے وے نا رب دی کنڈ نہیں لگن دے اللہ۔ جیڑا کہہ دے وے نا وَأُفْوِضُ أَمْرِي إِلَى اللَّهِ، یا اللہ میں اپنا معاملہ تیرے سپرد کیتا، پھر اللہ او دے معاملات دا سارا ذمہ اپنے ذمہ لے لیندا ہے۔ ایک دن حضرت ابو بکر صدیق بیٹھے، نبی پاک بیٹھے تے حضرت ابو بکر صدیق دی گرما گرمی ہو گئی، گرما گرمی ہو گئی۔ وہ بندہ حضرت ابو بکر صدیق نو مندہ بولدا رہا پر اب چپ رہے۔ وہ بندہ جدو حد کراس کر گیا تے حضرت ابو بکر صدیق نے ایک جملہ انہوں کہہ دیتا، نبی پاک کو اٹھ کے چلے گئے۔ صدیق اکبر نے عرض کی تھی یا رسول اللہ، انہیں میں نو اینا مندہ بولیا تے تسا کچھ نہیں آکھیا تے میں کوئی جملہ بولیا تے تسا میرے تے ناراض ہوئے ہو۔ نبی کریم نے فرمایا ابو بکر جے تو چپ رہی دو نا تے اللہ نے ایک فرشتہ مقرر کیتا سی جڑا تیرے جواب پہ دینا سی، پر جدو تو بولیا تے فرشتہ چلا گیا۔ انسان جدو اپنے معاملے اللہ دے سپرد کرے نا پھر رب تعالیٰ فرشتے مقرر کر دیتا ہے۔ میری ملت دے نوجوانوں نبی پاک نے بھی کعبے والے ویکھ کے عرض کی تھی اج میں اپنا معاملہ تیرے سپرد کیتا۔ ادھر نبی پاک کعبے چ رو رہے، ادھر چاچا امیر حمزہ شکار کر کے واپس آئے گھر، نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی، فرماتے رونی کیوں ہے؟ تے نوکرانی رو کے کہنے لگی اج محمد نو کلیاں کعبے چ روندا ویکھیا۔ چاچے پوچھا کیوں روندا ہے؟ کہنے لگے سنیا ابو جہل نے مارے ہے۔ چاچا امیر حمزہ جوش چاہ کے فرمان لگے جدو ابو جہل نے مارے سی اس ویلے ابو لہب کتھے سی؟ کتھے سی ابو لہب؟ نوکرانی کہنے لگی ہوتے کول کھلو کے کہندہ سی انہوں ہور مارو ہور مارو۔ چاچے دا خون کھولیا جا کے ابو جہل دے سرے کمان ماری، او دا سر پھاڑ کے کعبے جائے۔ کملی والے آجے بھی کعبے چ رو رہے، چاچے نے پھڑ کے نا بازوان تو نبی کریم نے سینے نہ لایا تے کہنے لگے بھتیجا چپ کر جا محمد میں تیرا بدلہ لے آیا۔ ہن نبی پاک نے چاچے دے بازو چھوڑائے تے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں، اج میرا کوئی بابا نہیں، اج کدے ماں زندہ ہوندی نا تے نکران چ کلیاں بیٹھ کے نہ روندا، اج کدے باپ زندہ ہوندا تے لوکی مینوں یتیم سمجھ کے نہ مار دے۔ اج میری ماں بھی کوئی نہیں، اج باپ بھی کوئی نہیں تے لوگ مینوں محمد نو یتیم سمجھ کے مار دے نے۔ اے جملہ پہ دسدا ہے کہ نبی پاک نو ساری زندگی اپنی ماں دی کمی بھی محسوس ہوئی، اپنے باپ دی کمی بھی محسوس ہوئی۔ نبی پاک نے ماں نو بھی شانہ دتیاں، باپ نو بھی عظمت دتی۔ اے تواڈے گاؤں دے اندر کسے بندے کول 10 مرلے دا پلاٹ ہوے نا یا ایک کنال دا پلاٹ ہوے تے تواڈے پنڈ دے لوگ کہن گے بلو چک والے کہ یار یہ بندہ بڑا امیر ہے، ادھر کول لاہور بیلی اٹوں چ 10 مرلے دا پلاٹ ہے، ادھر کول لاہور ڈیا چ 10 مرلے دا پلاٹ ہے، یار یہ بندہ بڑا امیر ہے۔ 10 مرلے دا پلاٹ ہوے تے بندہ امیر ہوندا ہے۔ او ساڈی مائی کنی امیر ہے جدے قدماں دے تھلے رب دی ساری جنت ہے۔ میں جملہ دوبارہ عرض کر رہا ہوں مائی کنی امیر ہے جدے قدماں تھلے ساری جنت ہے۔ پر میرا اگلا جملہ سنو، 10 مرلے دے پلاٹ والا چودھری نہیں مان تے جیڑی مائی دے قدماں تھلے جنت ہوے او جُتی پالش کرے ساڈے ابو دی، روٹی پکاوے ساڈے باپ دی، کپڑے دھو کے پریس کرے ساڈے ابو دے تے شام نو ساڈے باپ دے قدم بھی ساڈی ماں دباوے تے اپنے تے ناز کرے کہ میں اپنے شوہر دی خدمت بھی کرنی ہاں۔
مینوں ایمانداری نہ دسو میری ملت دے نوجوانوں ایڈی امیر مائی جدیاں خدمتاں کردی او بابے دی کنی کو شان ہوے گی او جدیاں ماں بھی خدمتاں کرے اس باپ دی کتنی عظمت ہے اج میری ملت دے نوجوانوں ماں دے قدم تے چومے جاندے نے پر باپ نو حقیر جانیا جاندا ہے نوجوان سمجھدے نے ہورے ساری شان ماں دی ہے پر نبی کریم علیہ السلام نے جدو باپ نو عظمت دیتی نا تے نبی کریم نے فرمایا کہ ماں دی قدمہ تھلے جنت ہے تے جنت دے 8 دروازے نے فرمایا صحابہ جڑا مین گیٹ ہے نا جنت دا مین گیٹ فرمایا او تیرا باپ ہے جی حضور علیہ السلام نے فرمایا جی باپ والا دروازہ بند ہو گیا تے ماں دے قدمہ والی جنت چ کیویں جاوے گا ماں دے قدمہ والی جنت چ اوہی جاوے گا جڑا باپ والا دروازہ کھول کے رکھے گا لوگ کہتے ہیں بابے فرید نے پاک پتن کے بہشتی دروازہ کیویں بنا لیا جنت آسمان تے وے تے دروازہ پاک پتن کیویں آ گیا میرے نبی دسیا تینوں ایک دروازہ نہیں کھلون دیندا میں محمد تے گھر گھر بہشتی دروازہ بنا کے چلیا اے جڑے تسی باپ بیٹھے ہو تسی اپنی اولاد واسطے اپنے پتراں واسطے تے بیٹیاں واسطے جنت دا دروازہ ہو پر جڑا تہاڈا باپ ہے او تہاڈے واسطے جنت دا دروازہ ہے جتھے تسی چاہندے ہو تہاڈی اولاد تہاڈی خدمت کرے اپنے ماں باپ دے خدمت بھی کرو تے بخشش دی دعا بھی کرو بہت بڑے تابعی گزرے نے تابعی انہوں کہندے نے جنہیں کسے صحابی دی زیارت کیتی ہوئے حضرت ثابت بنانی انہاں دا نام ہے حضرت انس بن مالک دے شاگرد نے وہ فرماتے نے میں ایک بازار چو گزر رہا تے ایک نوجوان بڑھے بابے نو پہ مارے لوگ کٹھے تے لان تان اس نوجوان نو کرن کیوں مارنا ہے اے تیرا بڑھا باپ ہے کیوں مارنا ہے آپ فرماتے نے میں اس نوجوان دے قریب گیا تے میں انہوں آکھیا تے نو شرم تے حیا نہیں بڑھے باپ نو چو کے چمار رہے ہیں تے او باپ نالے مار کھاوے تے نالے رو کے کہنے لگا ثابت بنانی میرے پتر دا قصور کوئی نہیں فرما کیوں کہنے لگا حضور کدے اسے چوکے چ میں بھی اپنے باپ نو ماردا سا اج میرا پتر مینوں اوتھے پیا ماردا ہے ہر گناہ دی سزا اللہ نے قیامت نو دینی ہے پر دنیا چ ایک گناہ ایسا ہے کہ جدی سزا رب قیامت نو بھی دے گا تو دنیا تے بھی دے گا او والدین دی بے ادبی تے گستاخی ہے میں تانوں ایک جملہ عرض کر دینا میں ممبر رسول تے بیٹھا اسف سفرا صاحب نال میری محبت ہے میرے جنہ لوگاں نال بھی پیار دے رشتے نے میری عادت ہے میں انہوں نے پوچھنا کہ بھائی تساں عظمت کتھوں لئی کو فیکٹری دا مالک ہوئے میں انہوں پوچھنا تو ترقی کیویں کیتی میں سیاستداناں نوں ملا تے میں انہوں نے پوچھنا جی اے تواڈے تے کرم کیویں ہویا میں باہر کسی ملک کے جوواں تے میں اوتھے بھی کوئی عظمت والا بندہ ہوئے کوئی عالم دین ہوئے کوئی پیر ہوئے کوئی نعت خواں ہوئے میرے شعبے دا کوئی بندہ ہوئے میں انہوں پوچھنا کہ یار تم مرتبے کتھوں لے میں بیت اللہ شریف گیا تے اتھے کہ میں نوجوان ملن آیا کہنے لگا آسی صاحب حج کرن آئے نے تے میں ملنا چاہنا ملاقات ہوئی ہوٹل وچ بیٹھے میں نے پوچھا کی کم کر دے انہیں آکھیا کہ آسی صاحب جڑا کعبہ شریف دا امام ہے نا وہ جدو نماز پڑھاون واسطے آندا ہے تے او دے سامنے جڑا مائک سیٹ کیتا جاندا ہے وہ میں سیٹ کرنا یہ میری ڈیوٹی ہے کہ میں کعبے دے امام دا مائک سیٹ کرنا ہوندا ہے تے کہنے لگا کہ میں نے تقریباً 20 سال گزر گئے نے ڈیوٹی کر دیا میں اپنی عادت دے مطابق انہوں بھی پوچھا میں کہ مقام کتھوں لے کہ کعبے چ ڈیوٹی کر رہے ہیں تے بیت اللہ شریف وچ رہنا ہر ویلے میں ممبر تے بیٹھ کے دعویٰ کر رہے ہیں نوجواناں نوں سب کنے گل کرن لگا میں جنوں پوچھا انہیں تیناں گلاں چوں ایک گل ضرور کہی یا نے آکھیا میری ماں دی دعا ہے یا نے آکھیا میرے باپ دی دعا ہے تے یا نے آکھیا میرے مرشد دی دعا ہے مرتبے جنوں بھی ملے نے انہوں کسے دی دعا نال ملے نے اگر تسی بھی چاہتے ہو کہ کسے مرتبے تے مقام تے پہنچ جاؤ اپنی ماں تے اپنے باپ دی دعا لیا کرو میں جی میں دعا گو ہاں کہ اللہ کریم سانو سارے اپنے والدین دی خدمت دی توفیق عطا فرمائے آصف سفرا صاحب دے والد اور والدہ نبی پاک دی امی تے ابو جان دا صدقہ اللہ انہاں دی درجات دی بلندی فرمائے تے انہاں نوں قبراں نوں منور کرے حسن کہہ رہے ہیں کہ شعر ایک سنا دیو عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے لیں ٹر گیا سانو اکلیاں چھڑے کے ماہی ٹر گیا دے سے پرائے مڑ مڑیدہ آن محمد
اے جان والے نہیں آئے اے ماں مرے تے ماں پہ آئے مکدے آئے ویر مرن بیڑا ویلا اے باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ اے باغاں دے وچ ہریل توتا پھر دا ڈالی ڈالی اے جنہ باغاں دے مر جان مالی پھر رب اونا دا والی جڑا باغ ماں لگاندی ہے نا اس باغ مالی باپ ہوندے دعا کرو مالی نہ جامن مالی جامن تے باغ اجڑ جاندے نے اللہ تعالیٰ اس باغ نو ہمیشہ سلامت رکھے نبی پاک دے باغ مدینے والے دا صدقہ اللہ اس ویڑے تے بنیرے تے ڈیرے نو سدا شاداباد فرمائے چوک صاحب دے والدین دے اللہ درجات دی بلندی فرمائے سانو سارے نو اپنے والدین دی خدمت دی توفیق اور ادب دی توفیق عطا فرمائے آمین واخر دعوایا ان الحمدللہ رب العالمین